حضور کی چچی میں بدر دا بیٹا تے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر عرض آئیاں. میرے نبی نے دیکھا کہ چچی جان بڑی پریشان نے. حضور نے دیکھ کے فرمایا چچی جان خیر ہے اج بڑے پریشان لگ رہے ہو. آپ دی چچی جان نے عرض کی یا رسول اللہ میں بڑا ڈراؤنا خواب دیکھے ہے. میرے نبی نے فرمایا کہ چچی جان کیڑا ڈراؤنا خواب دیکھے ہے. عرض کی سنیا میں خواب دے اندر دیکھا کہ تواڈے جسم دا ٹکڑا ہی کسی نے کاٹ کے نہ میری گود دے اندر رکھ چھڈے. میرے نبی مسکران لگ پے تے نالے فرمایا کہ چچی جان بڑا پیارا خواب دیکھے ہے. ایک خواب تے بڑا سونا ہے. عرض کی یا رسول اللہ تواڈے جسم دا ٹکڑا کوئی کٹ کے تے میری جوڑی دے اندر رکھ دے. تسی کہہ رہے ہو بڑا پیارا خواب ہے, میں تے بڑا ڈر گئی ہاں. میرے نبی نے فرمایا کہ چچی جان اس خواب دی تعبیر ہے کہ میری بیٹی زہرا دے گھر اللہ بیٹا عطا فرمائے گا. میرے جگر دا ٹکڑا ہوئے گا تے تواڈی گود دے اندر پل کے جوان ہوئے گا. سبحان اللہ. تواڈی گود دے اندر پل کے جوان ہوئے گا. جدوں امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سیدہ دی گود دے اندر آئے تھے, آپ دی چچی نے اٹھایا تے میرے نبی نے فرمایا کہ چچی جان دسو میری گل پوری ہوئی کہ نہیں. آپ دی چچی بھی بڑے پکے عقیدے والی سن تے عرض کیتی سونیا تیری یہی پوری نہیں ہوئی جو تو منہ دے اندر وہ نکال دینا تے رب پوری کر دیتا ہے. سبحان اللہ. جو تو اپنے منہ دے اندر نکالنا ہے تے رب یہ پوری کر دیتا ہے. میرے نبی نے فرمایا علی بیٹے کا نام سوچا تے عرض کیتی یا رسول اللہ تساں فرما دیو. میرے نبی نے فرمایا جس طرح ہارون علیہ السلام موسیٰ دے بھائی سن تے موسیٰ علیہ السلام نے ہارون دے بیٹے دے نام رکھے تے میں بھی تیرا بھائی ہاں تے میرا دل کردا میں بھی تیرے بیٹے دے نام رکھاں. عرض کیتی یا رسول اللہ کی نام رکھو گے. عرض کیتی یا رسول اللہ کی نام رکھو گے. میرے نبی نے فرمایا کہ ہارون علیہ السلام تے ایک پتر دا نام شبر سی تے ایک دا نام شبیر سی. سیدنا نے عرض کی یا بابا ایک ہی میں نام نے فرمایا عبرانی زبان کے اندر میں شابان عربی کے اندر میں ترجمہ کیتا جائے تے شابان حسن دے وزن تے شبیر حسین دے وزن تے. فرمایا اے نام دا نام حسن تے حسین ہے. کربلا ایک کوئی سانحہ نہیں کہ اچانک امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ کربلا کے اندر گئے اور شہید ہو گئے. میرے نبی امام حسین کی جب ولادت ہوئی تو میرے نبی نے وہ فرما دیتا کہ میرا بیٹا شہید ہوئے گا. کربلا کے اندر انہوں ظلمن شہید کیتا جائے گا. اور جبریل نے کربلا کی مٹی بھی میرے نبی کو لیا کے عطا کی تھی. عرض کی تھی یا رسول اللہ یہ کربلا کی مٹی ہے تواڈے بیٹے کو شہید کیتا جائے گا. اور مدینے کے بچے کو پتا سی کہ میرے امام کو شہید کر دیتا جائے گا. مدینے کے کربلا بچے کو پتا سی, امام حسین کو بھی پتا سی کہ میرے ظلم شہید کیتا جائے گا. اللہ نے فرمایا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات. فرمایا کہ شہید جڑے اللہ دی راہ دے اندر شہید ہو جاتے انہاں نوں مردنا کو زندہ نے اللہ یا ولکن لا تشعرون. فرمایا بلکہ وہ زندہ نے تو شعور نہیں تو شعور میں. دوسرے مقام تے انہوں نے فرمایا بلا تحسبن اللہ غافلا. فرمایا کہ تسی ایک گمان سوچا جے بنا کہ شہید مر گئے نے. فرمایا اللہ دے اور وہ اپنا رزق بھی کھا رہے ہیں, اللہ دی رزق بھی کھا رہے ہیں. عرض کی تو یا اللہ کیویں زندہ شہید سارے سامنے مردہ پہ ہے, قبر بھی بن گئی, دفنا بھی دیتا تے شہید زندہ کیویں. میرے نبی نے فرمایا کہ قرآن دی سمجھنا اے تے میرے گھر والوں دے کول آ جاؤ. اسی قرآن چکیا تے امام حسین دے کول رہ گئے. عرض کی سنیا اے ایت ذرا سمجھاؤ کہ شہید زندہ کیویں ہوئی. امام حسین نے اوتھے نہیں سمجھائی, کربلا چلا گیا. کربلا چلا گیا, اوتھے جا کے قرآن پڑھیا تے اللہ کریم نے قرآن نازل فرمایا. سبحان اللہ دے بڑا قرآن سبحان اللہ سبحان اللہ. اللہ کریم نے ارشاد فرمایا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون. اللہ
کریم نے ارشاد فرمایا شہید زندہ ہے. عرض کی یا اللہ کہ میں زندہ ہے, سر بھی جدا ہے, تن بھی جدا ہے, جنازہ بیان بڑھیا, قبر بیان بنائی, شہید کہ میں زندہ ہے. اللہ نے فرمایا زندہ ہے. کربلا تک سمجھ نہیں آئی, جڑے ویلے کربلا دا میدان آیا, حضرت امام حسین دا سر یزیدی نے دی نوک تے لے کے جا رہے, ویکھیا لب پہ ہلدے نے, کسے نے کان لا کے سنیا, نالے قرآن دی آواز پہ ہوندی ہے, نالے آواز ہوندی ہے لوگوں میں بھی سچا جے, میرا نانا بھی سچا جے, اللہ دا قرآن سچا جے, آویک لو میں شہید بھی جے, زندہ بھی جے. فرمایا شہید بھی جے تو میں زندہ بھی جے, اللہ دا قرآن سچا ہے, اللہ دا قرآن سچا ہے. وقت ادھر دا لیا آؤ کربلا دا پاسے منظر میں آپ حضرات صاحب پیش کرا کہ کربلا پیش کیوں آیا. 60 ہجری کے اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کو آپ کوفہ کے اندر چلے, آپ انتقال فرما گئے. آپ نے انتقال کے بعد آپ کا بیٹا یزید تخت نشین ہویا. جب یزید تخت پہ بیٹھیا اور یزید نے سب تو پہلے تخت پہ بیٹھ کے مدینے کے گورنر ولید بن عتبہ کو خط لکھیا. خط کے اندر یزید نے لکھیا کہ ولید سب تو پہلے 4 بندے کو میری بیعت لے رہے, اگر یہ بیعت کر دیں تو ٹھیک ہے, ورنہ انہاں دے سر قلم کر کے تو میرے کو کوفہ کے اندر بھیج دے. وہ خط کے اندر سب تو پہلا نام لکھیا کہ امام حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ. دوسرے نمبر تے نام لکھیا کہ حضرت عبد الرحمن بن ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ. تیسرے نمبر تے نام لکھیا عبداللہ بن زبیر, اور چوتھے نمبر تے نام لکھیا عبداللہ بن عمر. یزید نے کیا کہ انہاں چارہ کی بیعت لے کے میرے کو بھیج دے, اگر یہ بیعت کر لیں تے ٹھیک ہے, ورنہ انہاں دا سر پہ نہیں چاہیے. ولید اہل بیت کا بڑا پکا عاشق سی, نوکر سی نبی کریم کے گھرانے دا. اس ولید بن عتبہ نے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کو بلایا اور بلا کے ایک خط سامنے رکھ دیتا, اور مروان نے مشورہ کیتا ولید نے کہ ان کی کرنا چاہیے. مروان یاد رکھیے کہ مروان نبی کریم علیہ السلام کے گھرانے دا بڑا دشمن سی. اینا باپ حکم جب نبی کریم دی بارگاہ دے اندر آیا تے نبی کریم نے فرمایا کہ کرکٹ دا پتر کرکٹ آیا ہے, ایک کرکٹ دا پتر دی رنگ بدلتا ہے منافق دی, انہوں جرا بدل کر دیتا مدینے تو. مروان ولید کو کہنے لگا کہ ٹھیک ہے, اگر امام حسین بیعت کر لیں تو فاتح ہاں, اگر نہ بیعت کرن دینا دا سر قلم کر دے. ولید غصے دے اندر آ گیا تو کہنے لگا کہ میں اپنی گورنری رکھن واسطے تے امام حسین کو شہید کر دیاں, کوئی ساری بادشاہی تے حسین دی جُتی دی موت تے رکھ کے مار دیاں. سبحان اللہ. میں نبی کریم کو کہنا منہ بکھاواں گا. کہنے لگا مروان میں دس ایس ویلے پوری روئے زمین دے اوتے حسین دی عظمت دا کوئی بندہ میں دکھا, حسین دی عظمت دا کوئی بندہ نہیں تے میں حسین کو کیویں شہید کر دیاں. امام حسین کے سامنے جب خط رکھا گیا تو ولید نے ہاتھ جوڑ کے عرض کی سونیا ان کی حکم ہے. فرمایا تو کی کہنا ہے؟ کہنے لگا یار سونیا تھوڑے نانے دا سا کلمہ پڑھیا تے میں گورنر نہیں رکھنی, تھوڑی عاشقی قبول ہے. تسی کی فرماتے؟ میرے نبی امام حسین نے فرمایا کہ میں ہرگز یزید دی بیعت نہیں کراں گا, میں یزید دی بیعت نہیں کراں گا, کیونکہ یزید اسلام نے یہ حداں توڑنے والا, شرابی, ذاتی عام سی, بے نمازی, نماز ایویں چھوڑ دینا بغیر وجہ تو. اور فرمایا کہ میرے یقین ہے, اور دوستاں نے بھی میرے دسیا کہ یہ کتیاں دی لڑائیاں بھی کراتے ہیں. کہنے لگا میں ہرگز
میرے امام نے فرمایا میں ہرگز سے بیعت نہیں کروں گا. میرے امام نے اتنا فرمایا کہ آپ اٹھ کے نہ واپس آ گئے گھر آ گئے. گھر آئے تو کافی پریشان. سیدہ زینب دیکھا کہ بھائی جی میں گئے سن اوے واپس نہیں آئے. اج پریشانی دے آثار نے میرے پیر دے چہرے تے کول آ کے عرض کی تھی ویراج پریشان ہے وجہ کی ہے. میرے امام نے ساری صورتحال دسی تے فرمایا کہ میرے یقین ہے کہ یزید اور مدینے تے حملہ کرائے گا تے میں نہیں چاہتا کہ مدینے تے میرے نانے تے گلیاں دے اندر میری وجہ تو خون ریزی ہوے تے سانو ہن مدینہ چھڈنا پوے گا تے اوے نہ تے اسی اوتھے چلے جائیے جے بارے اللہ نے فرمایا ومن دخلہ کان آمنا. جے بارے اللہ نے فرمایا کہ جڑا میرے گھر دے اندر آ گیا خانہ کعبہ دے اندر آ گیا حرم دے اندر آ گیا وہ امن دے اندر نہ اوتھے جنگ ہوئے گی نہ کوئی کسی کو قتل کر سکدا تے اسی اوتھے چلیے. سیدہ زینب نے فرمایا کہ ٹھیک ہے. شام میرے امام نے فرمایا کہ علی اکبر عباس تے قاسم سامان بنیا جائے اٹھ تیار کیتے جان اسی اج راتوں رات نکلنا ہے. راتوں رات مدینہ چھوڑ کے اسی خانہ کعبہ تے مکہ شریف چلے جانے. سامان بنتے رہے ادھی راتوں رات جب پہلا تے میرے امام دروازے پر ڈور پہ سجدہ نے آواز ماری تیرا کدھر ٹر چلے ادھی رات. تے میرے امام نے مڑ کے فرمایا کہ میں مدینہ چھڈ چلیا تے میں دل کردا ہے کہ جاندے نانے کو آخری سلام پیش کیتے جاواں. تے آپ نے چادر لیندے عرض کی تصویراں جے تیرا نانا ہے تے میرا بھی نانا ہے میں بھی جاواں گی. تو میں بہن تے بھائی دروازے پر ٹرے تے میرے نبی دی 7 سال دی بچی سکینہ دوڑ کے نانے دے بابا دی انگلی پکڑ لی عرض کی بابا میں بھی نانے دے روزے تے تیرے نال جاواں گی میں بھی تیرے نال جاواں گی. تو میں بہن تے بھائی تے میرے امام دی 7 سال دی بچی دورے دورے میرے امام دے نبی کریم دے روزے تے آئے نا. میرے امام نے نانے دی قبر ویکھی تے رون لگ پے. رو کے نانے دی قبر نوں کلامہ ماریا تے رو کے عرض کردے نے نانا جڑے دور دیاں بشارتاں دیندے رہے ہو اج او دور پورا ہوਣ دا ویلا آ گیا ہے. میرے امام نے فرمایا نانا تہاڈا حسین مدینہ چھڈ چلیا ہے. اج تہاڈا حسین مدینہ چھڈ چلیا ہے. فرمایا نانا جڑے گلیاں دے اندر اپنے موڈیاں تے بٹھا کے مینوں گھماندے رہے ہو اج او مدینہ چھڈن دا ویلا آ گیا ہے. میرے امام بھی رو رہے سیدہ بھی رو رہی لوگوں اج مدینہ چھڈنا پڑا اوکھا ہے. میرے امام نے رو کے فرمایا نانا جڑے دور دے بشارتاں دیندے رہے ہو جڑے مدینے دی گلیاں دے اندر حسین دا بچپن گزریا ہے جڑے مدینے دی گلیاں دے اندر تہاڈا حسین کھیڈدا رہیا ہے اج او مدینہ چھوڑن دا ویلا آ گیا ہے. میرے امام رو رہے اج لوگ عمرہ کرن جاندے نے لوگ حج کرن جاندے نے جدوں لوکاں دا آخری دن مدینے آوندا ہے لوگ دھاڑا مار کے روندے نے جاندے آخری واری بساں دے اندر بیٹھ کے سب سے گنبد والے ویکھ کے عرض کردے نے سونیا ایک واری کرم فرمایا اسی مدینے بلایا جے سونیا ایسا ٹر چلے سونیا ایک واری جوندیاں پھر بلا لئی. اج جڑا 40 دن مدینے گزارے اودا مدینہ چھڈنا بڑا مشکل ہے. او حسین نے مدینہ کیویں چھڈیا ہوے گا جدا بچپن مدینے وچ جدی جوانی مدینے وچ جدی جوانی تے بڑے پا مدینے وچ جدا نانا امام الانبیاء اور نانا مدینے تے جدی ماں فاطمہ مدینے دے اندر. میرے امام راتوں رات نبی کریم دی قبر تے رو رہے نال رو کے عرض کردے نے سونیا تیرا مدینہ چھڈ چلیا ادھی راتوں رات ہوئی کبوتراں دے بولن دی آواز آئی. میرے امام چیخاں مار کے روندے نے نال رو کے عرض کردے نے سونیا کبوتر بھی تیرے روزے تے بسدے نے اپنے بھی آتے بیگانے بھی آ رہے. سونیا جے نہیں بس سکدا تے کبھی دا تو تیرا مدینے نہیں بس سکدا. سونیا میرا جینا دل میں مدینہ نہیں چھڈنا. میرے امام رو رہے اچانک رات میں اکھ لگ گئی خواب وچ میرے امام نے ویکھیا میں نبی کریم دی گود دے اندر پیا کھیلنا. میرے نبی کریم نال رو
شہیداں دی صف دے اندر تیرے نال دا شہید کوئی نہیں ہوے گا، تیرے نال دا صابر کوئی نہیں ہوے گا۔ میرے امام الانبیاء نے فرمایا حسین پترا اج صبر کرنا ہے، جدوں قبر دی لاش تے گھوڑے دوڑ جان صبر کرنا ہے، قاسم دیاں پسلیاں ٹوٹ جان صبر کرنا ہے، جدوں عباس دے بازو کٹھے کرنے پین بے حسین پترا صبر کرنا ہے۔ ان اللہ مع الصابرین دا ورد کردا رہی، بڑی دیر میرے امام نانے دی گود دے اندر روندے رہے، جدوں اکھ کھلی دیکھیا سیدہ زینب بھی رو رہی، میرے امام دی 7 سال دی بچی نبی دی دالی نو جفا مارے آئے تو رو کے عرض کر دیے جالی چم کے روزے والی تے کر دی عرض سکینہ کملی والے چھٹ چلے آئی اج تیرا شہر مدینہ۔ سبحان اللہ آخری سلام پیش کیتا نا سیدہ زینب نے بھی آخری سلام پیش کیتا۔ نوجوانوں درو تہجد دی نماز میرے نبی نے امام الانبیاء دی قبر دے اندر پڑھی، آخری سلام نانے نو پیش کر کے جدوں نکلے تے رو کے عرض کردے نے لے سجنا حوالے رب دے تے لمبی پئی ہے جدائی روز قیامت ہن آن ملاں گے تے ہور امید نہ کائی۔ سبحان اللہ۔ بولو کہتے بھائی نانے دے روزے تو اٹھے تو میرے امام نے فرمایا بہن زینب ہو بنا تے ماں دی قبر تو بھی سلام کیتی جائیے، ماں کو بھی آخری سلام پیش کیتی جائیے۔ انہوں نے بہن تے بھائی ادھی رات اٹھے تے ماں دی فاطمہ دی قبر تے آ گئے، سیدہ زینب نے ماں دی قبر نو کلمہ ماریا تے عرض کیتی اماں جدوں دیاں توری دیاں تے کچھ دیکھ کے توری دائے اٹھ جسی نے رات ہے جب تیری دھی بھی چلی ہے، تیری دھی بھی چلی ہے۔ میرے امام نے رو کے عرض کیتی اماں جڑا قرآن حفظ کرا دے رہی ہے اج اسے قرآن دی حفاظت نہیں حسین چلے آئے، اج اسے قرآن دی حفاظت کرنے واسطے حسین مدینہ چھڑ چلے آئے۔ اماں اج سینے نال ہے جڑے میرے امام الانبی میرے امام ماں دی قبر تے رو رہے، اسی طرح جویں حضرت یوسف علیہ السلام ماں دی قبر تے رو کے سارے دکھڑے سنائے، اج میرے امام بھی ماں دی قبر تے لیٹ گئے، عرض کیتی اماں میرا مدینہ چھڈنوں جی نہیں کردا، میرا نانا مدینے وچ میری ماں مدینے وچ میرا ویر حسن مدینے وچ، اماں میرا مدینہ چھڈنوں جی نہیں کردا، اماں تیرے دل دی حفاظت نہیں جا رہا، ماوا والے ماوا دے کول اس ہے فریاد لے جاتے پر مویا ماما والے رو رو آپے چپ کر جاتے۔ میرے امام ماں دی قبر تے رو رہے، میرے امام نے عرض کیتی اماں میں آخری سلام پیش کرنے آیا ہوں، ماں دی قبر کب گئی ادھروں آباد آئی حسین پترا اج نانے دے دین دی حفاظت کرنی آئی، حسین پترا خیال کری کوئی دنیا دا کتا نانے دے دین تے نہ حملہ کرے، جڑے قرآن میں پڑھا دی رہی ہاں اسے قرآن دا ورد کردا رہی۔ میرے امام نے فرمایا اماں میرا مدینہ چھڈنوں جی نہیں کردا، سیدہ فاطمہ دی قبر چ آواز آئی حسین پترا کربلا چلا جا، وعدہ کرنی ہے جڑے ویلے کربلا دے اندر تیراں تے تلواراں دی بارش ہو جائے، جدوں کربلا دے اندر گھوڑے تو زمین والے آئے گا، حسین پترا وعدہ کرنی ہے او تو زمین تے نہیں ٹکن دیاں گے،
فرمایا میں وعدہ کرنی ہے وہ تو تھلے فاطمہ دی جوڑی ہوئے گی. میری ماں نے ماں کو آخری سلام پیش کیتا تے گھر واپس آ گئے. اون دی کتارا لگیاں ادھر فجر دا ٹائم ہویا تے لوگ نماز پڑھن آ رہے مسجد کے اندر. کدی دیکھا جائے کہ تہجد ویلے کدی سفر کریا جائے تے چھوٹے چھوٹے بچیاں نوں جدوں اٹھاؤ گے نا چھوٹے چھوٹے بچیاں نوں اٹھایا جائے تے انہاں دی اکھاں دے اندر نیند ہوندی نیند دے گھر پہ ہوندے تے تو میرے امام نے کبھی اپنے بچیاں نوں اٹھایا ہوگا. اج بچیاں کو پتہ ہے کہ اسی گڈی دے اندر جا کے پھر سو جانے اور فلانے ٹھکانے تے اپنی منزل تے پہنچ جانے. یہ جدوں گھروں ٹرے نہ تے پتہ ہے پیدل جانے پتہ بھی نہیں کدھر جانے. اج بعد لوگ چٹنی تے ویزا لین واسطے اپنا دین چھوڑ دیندے نے. میرے امام نے دین نہیں چھڈیا اپنا وطن چھوڑ دیتا ہے. اپنا وطن چھوڑیا کہ دین نہ چھوڑ دے. میرے امام نے مدینے تو روانہ ہونے لگے تے لوگ میرے امام کے قدم پکڑ لے عرض کیتی سونیا اسی کوفیاں نوں جاننے ہیں بڑے بے وفا نے سونیا نہ جاؤ. عورتاں نے مدینے دی عورتاں نے سیدہ زینب کے قدم پکڑ لے بچیاں نے انہوں محمد کے قدم پکڑ لے تے مدینے دی چھوٹی چھوٹی بچیاں نے سیدہ سکینہ کے قدم پکڑ لے. بڑیریاں نے امام حسین کے قدم پکڑ لے. لوگ کہتے کرتے نے سونیا مدینہ چھڑ کے نہ جایا. لوگ مدینے تانوں ویکھنے آندے نے سونیا تسی کینوں ویکھن مدینہ چھڑ کے جا رہے ہو. لوگ رو رہے میرے امام بھی رو رہے. میرے امام نے فرمایا لوگوں اج میرا رستہ نہ روکیا جے میں نانے دے دین دی حفاظت نہیں جا رہا. اج میرا راہ نہ روکیا جے فیصلے ہو گئے نے اج میرا رستہ کوئی نہ روکے. بٹیریاں عورتاں نے سیدہ زینب دے قدم پکڑ لے. بچے روندے نے نالے انہاں محمد دے قدم چومدے نے ہاتھ جوڑ کے کہندے نے سونیا مدینہ چھڑ کے نہ جایا جے. ایک او ویلا سی جدوں میرے نبی مدینے آئے اودوں خوشیاں دا ویلا سی. اج قیامت دا ویلا مدینے آ گیا. جدوں حسین مدینہ چھڑ کے جا رہا لوگ رو کے کہندے نے سونیا نہ جایا جے. سیدہ زینب نے اپنی ماں فاطمہ نے گھجرے نو تالا ماریا. رو کے عرض کر دیا نے چندرے مارے گھرانو زینب تے کر دی رو رو زاری. پتنا والے ہو خیری بسو اج ساڑی کوچ تیاری. فرمایا وطن والے ہو خیری بسو اج ساڑی کوچ تیاری. پھر وہ عرض کر دیا نے سن لو شہر مدینے دے لوگوں مینوں پیا عمر دا رونا جد میں مدینے واپس ہی ہونا تے میرے نال کوئی نہیں ہونا. اے اکبر تے اصغر نو ویکھ لو انہاں واپس کوئی نہیں ہونا. ادھروں میرے امام نے مدینہ چھوڑیا مکے جا کے ڈیرے لگایا نا. تو مکیاں نے سمجھا کہ ادھر حج دے دن بھی قریب سن. حج دے دن بھی قریب سن تے مکیاں نے سمجھا کہ امام حج کرن آ رہے ہیں. جدوں رات کو اکٹھے ہوئے نا سارے تے مکیاں نے ہاتھ جوڑ کے عرض کیتی سونیا اگے بھی حج کرنا ہوندے ہو تے ایت کے بھی ہوندے ہو. اگے تے آن دے اندر تو اج آن دے اندر بڑا فرق ہے. میرے امام نے فرمایا کی فرق ہے. تو مکی کہنے لگے سونے اگے ہوندے سو تے قربانیاں نال لے کے ہوندے سو تے اج قربانیاں نال نہیں لے کے آئے. میرے امام نے فرمایا ٹھہر جو اکبر پترا بے قاسم پترا ذرا آیا جے. 18 سال دا تے 21 سال دا پتر تے بھتیجا کھڑا کر کے فرمایا قربانیاں لے کے آیا. میں قربانیاں لے کے آیا بس فرق کتنا ہے اگے ایتھے قربانی کرنا سا اج کربلا جا کے کراں گا. ایتھے کربلا جا کے کراں گا انشاءاللہ العزیز. اگلے جمعے اتوں ہی کم شروع کریں گے تو آپ حضرات نو کربلا کے میدان کے اندر تک چڑھ کے آواں گے اور شہادت کا سلسلہ جو ہے وہ شروع کریں گے. دعائیں رب العزت آمد توفیق عطا فرمائے. واخر دعوانا الحمدللہ.